پکی گالے جا اکم اے تو ہاڈے اندر بے نیاز اللہ کتھو آئے فرما مین اللہ میں اللہ دے کلو آئے اللہ سیاتے دے کلو جو آئے کہے جی آئے فرمایا نور میں رب کلو آئے تو نور ہے وکتاب مبین روشن کتاب بھی گھن کے آئے او ایمان والو سنیو اللہ وستے درہ غور فرمے سو سونے پاک نبی نے فرمائے من اللہ لادرہ کشتی دا لڑکے دکھا لیا جناب حضرت امام حسن پاک حضرت امام میں حسین پاک ہن آپس دے اندر کشتی لڑ دے پن سونے پاک نبی دہدیاں فرمے نن او میرا سونا پتر حسن جی نانا جلتی کر حسین پاک دی بہاں کلو پکر دے تلے دے ول سونے پاک نبی مسکرا کے دے دہدے بیٹھن کشتیاں سونے پاک نبی تھوڑی دیر بعد ول فرمے او جن جیویں میں نہ بچنا جلتی کر حسین پاک دے پیر کلو پکر تلے سٹ دے اتے چار دے کانڈ لا چار انہیں سونے پاک نبی نے دوترے مرتبہ دا جو سکھائے زہرا بی بی بول پئیے فرمے نے ابا جڑا چھوٹا ہے اکو ڈھویں دے پہ ہو اندھی کانڈ پہ لویں دے ہو جڑا وڈا ہے اکو دا بیٹھے سکھیں دے ہو سنیو اللہ وستے ہی جملے دے غور فرمے سو اور تو ہاں دے دے میرے پاک نبی نے جواب کیا دیتے فرمے نے اے میری بچڑی اے جنتی عورتان دی سردار اے حوران دی سردار اے میری دھی جی میں حسن پاک دا بیٹا سکھے نا ایمیں جبرائیل امین حسین کو دا بیٹا سکھے لے فرمایا جی میں حسن پاک دا بیٹا سکھے نا ایمیں حضرت جبرائیل امین سید الملائکہ حضرت جبرائیل امین حسین کو دا بیٹھے سکھے دن مسلمانوں معلوم تھیا حسن دے حسین دی کشتی دوتے مدنی سرکاری خوش میں دے تھی نن جبرائیل امینی خوشن نبی دا خاندان میں خود خوش آکھو عرش والا خود رب العالمینی خوش میں دے تھی نن ایمان والا حضرت سنو کون جناب سیدنا حضرت امام حسین اے او زہرا دلال میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نماز عید الفطر پڑھا کے تشریف گدیاں صحابہ کرام نال میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میرا راز دائیں نبوت او میرا راز دائیں رسالت او میرا یار غار اے ابو بکر صدیق جی او جڑا فلاں بچہ میلے کپڑے والا کھڑے بالاں دے اندر کھردا کھڑے درہی کودا چا کے آویا میرے کول کھن آویا جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نو گن او بچے کو پکڑ کے سنے نبی دے کول گھن لے سنے پاک نبی نے ای بچے کو میں چاتے دے چھاتی دے نال لا کے گلکڑی پاتی نے پیشانی دے بوسہ دتے نے رخساراں دے بوسہ دے دتے نے صحابہ کرام بول پن یا رسول اللہ ای بچے دی کیا خصوصیت ہے جڑے بچے کو چا کے دے پیار کھڑے کریں دے او دے چھاتی نال لئی کھڑے ہو ایمان والو سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے غلامو وفادارو جانی سارو جنت حق دارو ایک دیوار میرا حسین میرے نال آئی ایو بچہ دوڑ دیا میرے کول آیا تے ہاتھ جوڑ کے آدھے او جی میں سونا اے دسو کے اے بال کیندا نال لئی ودے ہو اے بال کون ہے کیندا پترے دے کیا ایندا نا ہے سونے پاک نبی نے فرمایا او میری امت دا بچہ اے علی دا لخت جگرے میری صاحبزادی خاتون جنت دا پترے تے میں محمد کریم دے جگر دا ٹکڑا ہے ایندا نا حضرت حسین سجنا درا سنو اوہو بال او سونے نبی فرمیندن اوہو بچہ میرے حسین دے کانڈ پچھو والے حضرت حسین پاک ٹر دے وینن تے اے بچہ جتے حضرت حسین پاک قدم رکھے نن اتھاؤں مٹی چا کے دے چوم کے اکھی
رکھیں دے چلے لیل وال بیا قدم میرا حسین رکھیں دے اتھو مٹی جا کے چہرے کو ملینن دے وجود نال ملینن ودوہا دے چہرے والا مازا غلبا سردیا کھا والا واللیل دیا زلفا والا لا تحرق به لسانك لتعجل به دلبا ولا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى بزبان ولا يد الله فوق ايد حتى ولا الم نشرح لك صدرك بسينه ولا يا ايها المتسر لباس ولا يا ايها المزمل دي چادر والا قم الليل الا قليلا نصفه ام انقص منه قليلا دي عبادت والا او زد عليه ورتل القران ترتيلا دي تلاوت والا ولكن رسول الله وخاتم النبيين بختم النبوت والا ياسين والقران الحكيم انك لمن المرسلين برسالت والا سونا معبود فرمين دي او من ابو بکر میں بچے کلو پچھا کہ تو میرے لال دی مٹی کیوں بڑا چوم دے پیران دی چاہ کے ایمان نے عرض کیتی یا رسول اللہ میں کو تو ہاں دے نال وی پیارے تو دے ہی لال دے نال وی پیارے جتے اے حسین قدم رکھیں دے میں کو حسین دے قدم دی مٹی نال وی پیارے اور لوگو قسم رب زل جلال دی سونے پاک نبی نے فرمایا او صحابہ سن گنو میں کو قسم ہو خالق کائنات دی جے میں کو بڑا حق نبی بڑا کے دنیا نو تے بھیجے جڑے بال کو میرے حسین دے قدمہ دی مٹی نال پیارے میں محمد کریم کو دے سارے وجود دے نال پیارے اللہ اکبر یا رسول اللہ امام حسین ہاں ہاں سجنو ذرا سفر کرو اے او حسین اے جو نانے دے دین دی خاطر نانے دے دین دی بقا دی خاطر اسلام دی بقا دی خاطر شریعت کو بچاون دی خاطر اپنے خاندان کو میدان کربلا وچ شہید کیتے گردن کٹائیے بد دشمن دے سامنے گردن نہیں جھکائی ہن میں عرض کراں چا کہ میرے پیر حسین نے اور میرے پیر حسین دے رل دے جمن والی بھین نے داویں دی رات کربلا وچ کیویں گزاری ہے داویں دی رات کربلا دے میدان دے اندر کیویں گزاری ہے سجنو جیکر بھیڑی وفادار ہوئن بھیرا جند جان قربان کر دینے بھیڑی وفادار ہوئن تا بھیرا جند جان قربان کر دینے آدھے ایک زہرہ دی دینے زہرہ دے پتر نے ڈانہی دی رات کربلا دی میدان دے اندر کینے گزاری ہے مر میں مفت نہیں پڑھتا جب تک مدینے والے نبی دی ذات دے درود نہ پڑھ سوتا ایک بیا جملہ عرض کرنا چاہنا سونے پاک حسین مدینے پاک چن کوفے دا ایک بندہ آئے کوفے دا ایک بندہ آئے دے میرے پیر حسین دے کول بیٹھ کے روندا بیٹھا اکھاں وچ آنسواں دی برسات اے تے میرے پیر حسین نے فرمایا میں آمن والا مہمان نہ دس دسیں روندا کیوں اے ان جوان نے درخواست پیش کیتی ہے آدھے سونے نبی دا لالا میں اجڑیا ہویا ہاں میں درداں دا ماریا ہویا ہاں میرے دامن خالی ہے میں تواڈے دروازے دے لنگھایا جناب سیدنا حضرت امام حسین پاک نے فرمایا دس دسیں آیا کیویں ہے عرض کریں دے نبی دا لالا میں ای گلو آیا میرے داڑھی دے وال چٹے تھی گنی سر دے وال سفید تھی گن ڈومی بیوی اے اولاد کہنی بے اولاد ہاں اولاد دی سکے سیاں میں تواڈے دروازے دے لنگھایا دعا دا منگو میں اجڑے کو رب اولاد عطا فرماوے چا دعا دا منگو رب سا کو اولاد عطا فرماوے مسلمانوں ذرا سنو میرے پاک حسین نے فرمایا کتھوں آئے کوفے وچوں آیا میرے حسین دے اکھاں وچوں نیر وہ پہ نگاہ ولایت جو آئی
نہیں سمجھے نگاہ ولایت جو آئی اس پر آمن والا منظر سامنے آ گیا فرمایا آ تو سارے دروازے دے لنگ ہے اساں بے وفا نہیں وفادار ہے میرے پاک حسین میں دعا دے ہاتھ اٹھن فرمایا نے اللہ تو جانے میں تیرے پاک نبی دا نواسا ہاں اللہ تو جانے میں اوں ماں دا دودھ پیتے ہی جڑی ساری ماں دا سر دا وال زہر تھیا سورج حیا دن ابھریا اللہ سائیاں اساں اوں ماں دا دودھ پیون والے جنی ساری ساری رات مسلے دے قرآن پڑھدیاں گزر ویندی ہائی میرا اللہ سائیاں ای میرے آون والے مہمان کو پوتر وی دے دے سات پوتر دے اللہ سائیاں سات ای گلو پیا منگدا تے کو سات دا عدد ڈاڈا پسند ہے زمینا بنی دا ستن آسمان بنی دا ستن کعبے دے طواف دے چکر بنی دا ستن صفا مروا دا دوڑ دیا منزل مقرر کیتے نی دا ستن جڑا میرے نام مصطفیٰ دے قرآن نازل تھے اون دا منزل نی ستن اللہ پاک کا سات